بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو ترى إذ وقفوا على النار فقالوا يا ليتنا نرد ولا نكذب بآيات ربنا ونكون من المؤمنين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. گزشتہ چند آیات مقدسات دے اندر مشرکین منافقین دے متعلق میدان محشر دے حالات اللہ نے بیان فرمائے. انہاں مشرکین کولوں اللہ نے سوال فرمایا کہ این شرکاؤکم، جنہاں پیراں یا علماء دے آکھے لگ کے میرے قرآن اور میرے محبوب محمد معصوم صلی اللہ علیہ وسلم دے فرمان دا تسا انکار کیتا، اج انہاں لوگاں نو بلاؤ تاکہ اج میں رب دے عذاب تو تانوں بچا لوے. انہاں نے اگوں جواب دیتا، فقالو واللہ ربنا، اے اللہ سانو تیری ذات دی قسم ہے، ما کننا مشرکین، اساں بالکل شرک کیتا ہی نہیں. اللہ نے فرمایا ندعو کل اناس بامامہم، ہر ایک جماعت دے امام پیشوا قائد نو بلاؤ جس دی اقتداء دے اندر تساں میں رب دے قرآن دی مخالفت کیتی ہے. اللہ نے فرماونا ہے انظر کیف کذبوا علی انفسہم، دیکھو ان مشرکین دی حالت کہ اللہ دے دربار دے وچ کھلو کے کتنا جھوٹ بول رہے ہیں. وَضَلَّ عَنْهُمْ مَا كَانُوا يَفْتَرُونَ، اتھے جو کچھ دنیا تے انہاں نے عقیدہ نظریہ بڑھا کے رکھیا، دنیا تے اگر کوئی انہاں دے سامنے اللہ دا قرآن پڑھ کے پیش فرمائے ہا
کہ توحید والا مسئلہ تو اللہ دا قرآن اے بیان کر رہا ہے، تساں اگوں اپنے اکابراں بزرگاں مفتیاں دے اقوال تے فتوے لے کے پیش کردے ہے۔ اج جو میں اللہ تواڈے کولوں پوچھ رہا ہاں کہ او کدے گئے تواڈے او سارے اقوال، دلیلاں، فتوے، قول، انہاں نو اج پیش کرو تے اج میں رب دے عذاب جہنم تو جان بچا لوں۔ مگر دلائل تو کجا رہے، جنہاں لوگاں دے آکھے لگ کے انہاں لوگاں نے اللہ دے قرآن دی مخالفت کیتی ہے، او مولوی بھی اپنے مریداں تے مقتدیاں تو انکار کروائی سے۔ انہاں نے آکھنا اللہ اساں انہاں نو گمراہ نہیں کیتا، انہاں نے اپنی مرضی نال اے چاہندے بھی نہ ہن کہ اساں اللہ دے رسول دی شریعت تے ایمان لے آئیے۔ پھر ایک سائیڈ تے وکھرا ہو کے ایک کنارے تے ابلیس بیٹھا ہو رہا ہے۔ جدوں انہوں نے ویکھنا ہے کہ مولوی پیر گدی نشین تو ساڈے نیڑے نہیں لگے، تو اپنے اصلی وڈیرے پیو دادا جڑا ساڈا آئی وہ تو آئی شیطان، او دے کول جائیے، انہوں کول جا کے مشورہ لئیے بھئی جویں دنیا تے سانو تھڑکائی رکھے ہے، اج کوئی راہ دس کسے طریقے نال جہنم تو بچ جاویے۔ اس نے اگے جا کے درخواست کر سکتے۔ قال الشیطان، اگو شیطان انہاں نو آکسی پہلے اے من دسو کہ تساں مینوں دنیا تے ڈٹھا ہائی؟ انہاں آکھنا کوئی نہ، پھر میرے کول کیوں آئے ہو؟ اگوں مریداں نے آکھنا ہے سانو پک ہے کہ جیڑا مولویاں تے پیراں سانو گمراہ کیتا ہے انہاں دے وچ تو شیطان بولن والا ہے، تو سانو گمراہ کیتا ہے۔ اس واسطے آج بھی کوئی دا دپا دس، اس وقت اس نے آکھنا ہے دعوتکم فاستجبتم لی، میں چھپ کے توانو اشارہ کیتا ہے، دعوتکم توانو دعوت دیتی آئی، میں توانو نظر بھی کوئی نہ آیا، اور جیڑی چیز دی میں توانو دعوت دیتی ہے اس دا میرے کولو پروف تے ثبوت بھی کوئی نہ آئی۔ توجہ کرو، شیطان اپنے مشن دوتے لفظ دعوت بول رہے ہیں، دعوتکم میں توانو دعوت دیتی۔ اتھے شیطان بھی منسی کہ میری دعوت سراسر جھوٹھی، دوسرے نمبر تے اس دعوت دا میرے کول ثبوت بھی کوئی نہ ہے، تے توانو میرا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم لہو دعوت الحق، محمد پاک تا توانو دعوت سچی دیندا رہا ہے، تے اس دا ثبوت تے پروف بھی تواڈے گھر تک رب نے بصورت قرآن دے پہنچا چھوڑیا ہے۔ تساں وقت میری منی مگر اپنے سچے پیغمبر دی سچی دعوت نو منیا کوئی نہ۔ دیکھو دن قیامت دے شیطان بھی مندہ پہ ہے کہ سچی دعوت محمد الرسول اللہ دی ہے۔
اتھو دے حالات رب دا قرآن بیان فرما رہا ہے کہ جیڑے شیطان دے آکھے لگ کے تو دنیا دی زندگی تباہ و برباد کر رہا ہے، او شیطان بھی تسلیم کرے سی کہ سچا دین لے کے آیا ہے تو محمد الرسول اللہ لے کے آیا ہے۔ لہذا فاستجبتم لی، تواڈے سامنے کھول کھول کے رب دا قرآن سنایا گیا، تسا ادے پرت کے بھی نہ ویکھیا، میں تانوں انہیں بچ کر ماری تے تسا دوڑ دے میرے قدم چا ڈٹھے ہو۔ اج مینوں لعنت بجا نہ کرو کہ تائیں شیطان نے سانو تباہ و برباد کیتا ہے۔ فلا تلومونی، میری وجود تے ملامت مت کرو، مینوں لعنت بجا نہ کرو۔ لومو انفسکم، اپنے منہ تے پٹھے بجے رگڑو، تانوں میں گمراہ نہیں کیتا، تسا دنیا دی زندگی دے اندر دنیاوی خواہشات دے اندر اتنے بد مست ہو گئے ہے کہ تانوں رب دی لا ریب کتاب بھی نظر نہیں آئی۔ دیکھو اپنی قیمتی زندگی جس شیطان دے آکھے لگ کے انسان گزار رہے ہیں، او شیطان ہی دن قیامت دے ادھے کولو ہاتھ چھڑا ہوئے سی، اس نے آکھنا ہے میرا تیرے نال کوئی تعلق کوئی نہیں۔ تو اس موقع تے شیطان نے آکھنا ہے بھائی میرا تواڈے نال کوئی تعلق نہیں ہے، تسا جانو تے تواڈا کام جانے تے اج مین بھی پک ہے کہ مینوں بھی اج عذاب جہنم تو بچا سکدا، جدا میں آپ جہنم وچ ونج ڈھانا ہے، تسا پلیتا نو میں شیطان پلیت کیویں بچا سکدا؟ تو ان آیات مقدسات دے اندر پھر اللہ کریم نے فرمایا ہے انہاں مشرکین نو اللہ کریم نے جہنم دے کنارے تے کھڑا کرنا ہے۔ وَلَوْ تَرَى إِذْ وُقِفُوا، میرا سونا پیغمبر اس دن مشرکین دی حالت ویکھن والی ہونی ہے جداں ہر پاسو مایوس ہو وئی سن تے اسا انہاں نو گھسیٹ کے جہنم دے کنارے تے کھڑا کرنا ہے۔ تے اللہ نے آکھنا ہے الیس ھذا بالحق، دسو ایہا گل میرا محمد تانوں دنیا تے قرآن پڑھ کے سنائندا نہیں رہا؟ میرے محمد دا دسے ہویا وعدہ سچا نہیں؟ الیس ھذا بالحق، کیا میرے محمد معصوم دا وعدہ اج سچا تہاڈی اکھی دے سامنے ثابت ہو نہیں گیا؟ انہوں نے اگو آکھنا قالو بلا و ربنا، ہن ہر گل نال ربنا ربنا ربنا، اتھے دنیا تے تا ربنا نہیں نے یاد رہتا، اتھے تا او دا اے عقیدہ ہے کہ او تا مڈو ساڈی سندا ہی نہیں، تے ساڈے انہاں دیو مڑیندا ہی نہیں۔ جداں پولا لگا جیڑی قوم لتر نال سمجھن والی ہووے اونوں اللہ دے قرآن دے دلائل دی سمجھ نہیں آندی۔ اللہ کریم نے فرماونا ہے اے میرے محبوب اللہ اللہ قرآن پاک دے اندر ترائے موضوع ترائے مسائل
اہم بیان فرمائے ہیں۔ وحدت، رسالت، قیامت، اترائے موضوع قرآن پاک نے بیان فرمائے۔ یا مسئلہ توحید بیان فرمایا، یا محمد معصوم دی نبوت و رسالت دی صداقت دا اعلان فرمایا، یا پھر انہاں دے منن والے تے انہاں دے انکار کرنے والیاں دے انجام یعنی آخرت تے قیامت دا ذکر فرمایا۔ باقی جتنے بھی مسائل ہیں انہاں موضوعات دے تحت چل دے ہیں۔ نماز تائیں قابل قبول ہو سی جے بندہ انہاں ترائے موضوعات تے ایمان رکھن والا ہویا۔ توحید نو نس منیا بھاویں تکرا مریندا رہ جائے او دی عبادت، محمد دی رسالت نو نس منیا لکھاں نمازاں پڑھے کسے کھاتے دیا، تے جے قیامت تے آخرت تے ایمان نہیں رکھیا تو بھی اس تے ابو جہل وچ فرق کوئی نہیں ہے۔ اترائے موضوع قرآن نے بیان فرمائے ہیں، جب تک انہاں دے ایمان نہ بندے دا پیدا ہوئے اس وقت تک وہ میرے محمد تے ایمان رکھن والا مسلمان بن سکدا نہیں ہے۔ مشرک نے آکھنا ہے قالو بلا، لفظ بولنا ہے بلا، ایو لفظ عالم ارواح اور جداں ساڑے اتر روح سارے دے موجود ہیں تے اللہ نے اس وقت ہر انسان دے روح کولوں ایک سوال فرمایا، یا دوے لفظ چاکو بندے تے رب دے درمیان ایک معاہدہ طے ہویا۔ اللہ نے سارے روحاں کول پوچھا الستو بربکم، اور دسو توانو میں رب تو علاوہ بھی کسے اور رب دی ضرورت ہے؟ تو سب نے آکھیا قالو بلا، کہ آکھیا قالو بلا۔ آج میدان قیامت دے رب نے پوچھیا سناؤ میرے محمد معصوم نے اسے معاہدے دی آ کے دنیا تے تواڈے سامنے ترویج کیتی ہائی، تانوں دسیا ہس، تا اگو انہاں نے آکھنا قالو بلا۔ کیوں نہیں ربا؟ بالکل تیرے پیغمبر نے سچ فرمایا ہے۔ اچھا تسا میرے نال معاہدہ بھی کیتا تے توانو یاد دہانی واسطے اپنا پیغمبر بھی بھیجیا، اپنی کتاب قرآن مقدس بھی بھیجی، تسا وقت بھی ہوتا انکار کیوں کیتا؟ انہاں دے وچوں جڑے کچھ زیادہ چلاکڑے ہو سن نا، وہ جڑے پہلے خدا دے سامنے جھوٹ بولی کھلوتے آن کے ما کننا مشرکین، اساں وڈو شرک کیتا ہی کوئی نہیں، وہ چلاکڑے بولن لگ وئی سن۔ انہوں نے آکھنا ہے ربنا انا اطعنا سادتنا، دیکھو ہن بار بار ربنا ربنا ربنا، ہن پیراں فقیراں والا دماغ تو ہر شے لے گئی۔ ربنا انا اطعنا سادتنا، اے ساڈے پروردگار انا پکی گل ہے اطعنا اساں اطاعت کیتی ہے سادتنا اپنے مذہبی پیشواواں تے سرداراں دی، سادات جمع سید دی، ساداتنا اساں اپنے سیداں تے شاہاں دی اطاعت کردے رہ گئے ہیں، وَكُبَرَاءَنَا
تے اسا اپنے اکابراں نو اپنا مذہب دا پیشوا بنایا ہے۔ اللہ نے فرماونا ہے جڑے تواڈے اکابران اکابر مجرمی جڑے تواڈے اکابران اج اوی میں رب دی عدالت دے اندر مجرم ثابت ہو چکے، یعنی تواڈے مولوی تے پیر بھی جہنم ہے تے تساں ہی۔ اس وقت کتنی ذلت و رسوائی ہو سی اس بدبخت انسان تے۔ وَقُبَرَاءَنَا ساڈے جڑے وڈیرے اساں انہاں دی اطاعت کردے رہ گئے ہیں، اج سانو پاکو ہو گیا ہے۔ فَأَزَلُّونَ السَّبِيلَ انہی ظالمہ نے سانو سبیل محمد الرسول اللہ تو گمراہ کر دیتا ہے۔ ہن سارے دا سارا بلیم مولویاں تے، یعنی دن قیامت دے بھی عوام دا بھار کئی دے سر تے آسی تے اتھے ہی بھار کئی دے سر تے مولوی دے سر تے، اتھے بھی جواب دے مولوی تے دن قیامت دے بھی جہنمیاں نے سدھا اعتراض کرنا ہے کہ سانو گمراہ انہاں مولویاں کیتا، مگر وقت بھی اج تک مولوی بندے دا پھال نہیں پڑے۔ 2.5 بندے لے کے تے اپنی ماں تے پیو دیاں وکھریاں دکاناں کڈدا ہے، رب دے قرآن دا حیا نہیں کردا۔ تے جیڑے مقتدیاں دے سر تے تن کے تے خدا دے دین نال مخالفت کریندا اوے مقتدی بھی دن قیامت دے ساتھ چھوڑ گئی۔ جداں انہاں نے اس بات دا اعتراف کر لینا ہے کہ سانو انہاں پیراں تے مولویاں نے گمراہ کیتا ہے، اس وقت ہون دوسری دعا پہ کر دن رب دے دربار اگے، آدن ربنا آرنا اللہ جنہ مولویاں تے پیراں نے سانو گمراہ کیتا ہے ایک واری ساڈے ہتھیں دے، کیونکہ اتھے تو سوا تیرے حکم دے ساڈی مرضی تا چل نہیں سکتی۔ ربنا ارنا الذین اضلانا جنہ سانو گمراہ کیتا ہے ذرا او ساڈے نیڑے تک کر۔ اللہ نے پوچھنا ہے وَهُوَ أَعْلَمُ، حالانکہ ساریاں حقیقتاں نو جانن والا ہے۔ اللہ نے آکھنا ہے انہاں مولویاں تے پیراں ہی تانوں گمراہ کیتا ہے، اج وقت تانوں انہاں ملوانٹیاں دی کیڑی ضرورت پہ گئی ہے؟ اج انہاں نو کیوں سڈیں دیو؟ انہاں نے آکھنا ہے نجعلہما تحت اقدامنا، اللہ اقدام جمع قدم دی، قدم ہتھاں نال ہوندا نہیں یا پیراں نال ہوندا ہے؟
انہوں نے آکھنا ہے تحت اقدامنا، دنیا تے اساں مال دولت چاہ کے انہاں نوں دیندے آسے تے بڑے خوش ہو کے دیندے آسے، اساں سمجھدے آسے کہ انہاں دے نام دی 11ویں دے دیتی، انہاں دے نام دا بکرا تے چھترا دے دیتا، انہاں دے نام دیاں چادراں چڑھائیاں، ساڈے مال دے اندر برکتاں پے وینیاں ہیں، ساڈے سراں تو مصیبتاں ٹل وینیاں ہیں، ساڈے گھر دے اندر امن تے سکون آوینا ہے، اے ساڈے بوہے تے آ جاویں نا، اساں بھکھے رہ ویندے آسے، بچے ساڈے معصوم چیخ دے رہ ویندے آن، مگر اساں جمعرات والی رات والا دودھ دا گلاس انہاں نوں ضرور دیندے آسے، اے اگے اگے ٹر دے آن، اساں پچھو ہاتھ بن کے تے سر سٹ کے ٹر دے آسے، اے تھوڑی جی اکھ کوڑی بھی کھاویں نا، اساں انج کمبن لگویں دے آسے جویں کتا پالے تو کمدا کھلوتا ہوندا ہے، ساڈے تا پیرا تلو زمین نکل ویندی آئی کہ اللہ لے ناراض ہو گئے تا ساڈے پلے ککھ وی نہیں رہنا، اللہ اسا انہاں دی دنیا تے بڑی عزت کیتی ہے، اج سانو پک پیا لگدا ہے کہ انہاں دے نال دا کنجر تیری مخلوق جو اور کوئی نہیں ہے، نجعلہما تحت اقدامنا، اج تھوڑا جی آسانو کچھ 5 منٹ واسطے ساڈے حوالے تکر ویکھ سائناں نوں پیراں نال ٹھڈے مار مار کے تباہ و برباد کرنے آئے، تحت اقدامنا، اسا اپنے پیراں تلے لتاڑ لتاڑ کے دنیا لی کیتی ہوئی عزت والے بدلے لاونے، اج ساڈا دل وڈا سوڑا ہویا کھلوتا ہے، ہاں وڈا سڑیا ہے کہ اساں انہاں نوں کہ سمجھیں دے رہے ہیں تے انہاں دی حقیقت رب دے دربار وچ کیا ہے، تحت اقدامنا۔ آج تھوڑا جہا موقع دیکھو 5-7 ٹھڈے تو ٹھوک لواں انہاں کجرا نو، جنہ ساڈا ہی رڑا کڈیا تے آپ ہی لِیَکُونَا من الاسفلین، اسا انہاں نوں پیراں تلے رکھنا پسند کرنے آئے۔ اچھا اللہ کریم نے جدا انہاں دے نیڑے انہاں مولویاں تے پیراں نوں کرنا ہے، ہن وت پہ دعا کرے دے دے، ہن کے پہ دعا کرنے، ربنا ربنا، اتھے پنجاں تو تلے پنجاں دا واسطہ ہی، سونے حبیب دا صدقہ ہی، 17 دا ہی، 14 دا ہی، مولا علی دا ہی، تینو حسین دا واسطہ ہی، تینو بی بی فاطمہ دا واسطہ ہی، تینو فلانے دا ہی فلانے دا ہی، اتھے جگہ رب دا قہر دا کھڑکار لگنا ہے، اتھے انہوں ہور کوئی نہیں یاد رانا، اتھے یاد راسی تاکہ لکاؤڑ اللہ ہی رانا۔ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرماونا ہے، جو جو اے بار بار ربنا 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 کرے سی، اللہ اگو فرماسی سوکن سوکن سوکن، اور نہ بھوکو کتےو نہ بھوکو، لا یتکلمون، میں اللہ اج تواڈے نال گل کرنا بھی گوارا، او ربنا ربنا کر دیں، اللہ دا بھوکو نہیں،
سوہک لغت عرب دے اندر اتھے بولیا ویندا ہے جتھے کتا بھونکدا پہ ہوئے تے بندہ وٹا چاہ کے مریندا ہے۔ کتا بھونکدا پہ ہوئے تے بندہ کردا ہے نا، یہ ساڈی بولی ہے۔ عرب والے جڑے کتا بھونکدا کھلوتا ہوئے تو سوہک سوہک سوہک۔ اللہ مشرک نو آکھنا سوہکن سوہکن، بھونک نہیں کتے طرح اج تیرا ربنا ربنا آکھیا میرو پسند کوئی نہیں۔ اللہ شاء محفوظ فرمائے۔ بار بار جس وقت سڈے سی اس وقت اس نے دعا کرنی ہے، ربنا اینا لوگاں نے سانو گمراہ کیتا ہے، اینا ساڈا بھی رڑا کڈیا ہے، ہون ساڈی یہ دعا ہے آتہم ضعفین۔ ضعفین تسنیہ تا سیگا عرب دے اندر ید ایک ہاتھ، یدین کتنے ہاتھ؟ اور ید دا مانا ایک ہاتھ تے یدین۔ قرآن کے آدھا ضعفن انج نہیں آکے فرمایا ضعفین۔ اللہ جتھے تو سانو ایک کھلا مارنا ہے مولویاں نو پیراں نو کتنے مار؟ دو مار۔ اللہ دنیا دوتے پیراں دی عزت ہی ویکھو مرید کریندا تے ہون جڑی آخرت وچ عزت ہونی ہے، جیڑا کل تک بندہ پیراں وچ ڈھٹھا پیا ہوئے تے ول اللہ انہوں موقع دے وے وہ بندہ او دے سر وچ کھلے کھلا مریندا ہوئے، او دے اتھے بوڈ مرن دا مقام نہیں۔ اللہ انہاں مریدہ کولوں انہا مولویت پیراں نو چھتر مراونے، اس نے آکھنا ہے آتہم ضعفین۔ اللہ انہوں دوہرا عذاب دے، وَلْعَنُهُمْ لَعْنًا كَبِيرًا۔ انہوں ایک بجہ دے تے کبیرن، سانو تھوڑا جیا دریڑا ہو کے بجا دے میں کبیران تے انانو دو وقت تے بندے دا ہاتھ نہیں ہونا ہے تو فرشتیاں دا ہاتھ ہونا ہے تے انہاں دے ہاتھ دی کیفیت سوا اللہ دے کوئی نہیں جاندا۔ اتھائی بندے دے منہ دوتے انج اتو بجا لئی آوے تے انج اتا در جیسے پھریندا ہے، ناک تا ادھا لگا وئی سی تے جدا فرشتہ رگڑے سی اس سلے پھر او دا کوئی نقش سلامت نہیں رہا۔ بار بار ربنا ربنا اے پروردگار ہون پیا مندا ہے کہ بن منگیاں ضرورتاں پوریاں کرن والا کون ہے۔ ربنا دمانا اے آئے انشاء الشیء حالا فحالا الى حد التمام۔ رب او ہوندا ہے جڑا بیوی خود بنائندا ہے، وال بی دے وچوں پودا بھی خود پیدا کریندا ہے، وال اس نو جوان بھی خود کریندا ہے، او دے اتے پھل تے پھل بھی لاون والا خود ہوندا ہے، او دے جلن تے سڑن تے سکن واسطے بھی او دی ہر لمحے دیکھ بھال بھی خود کریندا ہے۔ اتھے جہنمی نے مننا ہے ربنا ربنا ربنا۔ آج سانو پک ہو گیا ہے کہ ساڈا نطفہ بھی بناون والا کون ہے، سانو انساناں والی شکل دیون والا کون ہے، تے ساڈی ہر ضرورت بن منگیا پوریاں کرن والا بھی کون ہے۔
اللہ نے فرماونا ہے اج تواڈے مننے دا کوئی فائدہ نہیں، ایا گل تا میرا محمد تانوں قرآن نال دنیا تے سمجھاویں آیا، تساں مولویاں تے پیراں تے گدی نشیناں دیاں گلاں تے اعتبار کیتا ہے، میرے محمد تے میرے قرآن تے اعتبار نہیں کیتا۔ ہن بھاویں رب رب کر دے تھک بھی کیوں نہ جاؤ، اج تانوں تے تواڈے مولویاں نو جہنم کولوں بچا سکدا کوئی نہیں ہے۔ جس وقت جہنم دے اندر ونج کے ڈھانا ہے، اللہ دا قرآن فرماندا ہے اس وقت انہاں نے آکھنا ہے یا لیتنا یا لیتنا، ادا اپنی بولی چ مانا کری یا لیت دا، بندے دی ہر شے لڑ جاوے نا، ہر شے لٹی پٹی گئی ہوئے، اس لئے ساڑھے منہ چو نکلدا حال وہ میں مارے آ گیا، حال نکل دی کہ نہیں نکل دی؟ تو ستا اکا سومم بکمن ہو گئے ہو ملومن دا قیامت آ گئی ہے، کرم آلے ہو خدا دے گھرج باندے ہو چہرے خوش کر کے بیٹھے کرو، انہیں سمجھو کہ رب دے جنت دے باغیں چو ایک باغ آئے بیٹھے ہو، اس تو ود کے سونی تے ستھری جا تو انو دنیا تے کتھوں مل سی، موکار منہ بنا کے بہ ویندیو ملو موندا اتھے حساب کتاب میں لینا ہے تواڈے کولوں، میں تا تانوں بیٹھا سمجھائیندہ ہاں تے اوے لفظ جڑے قرآن نے دسے ہیں او درد دل دا اظہار بیٹھا کرے نا کہ آج ہی موقع ہے ہی اپنی قیمتی زندگی نو ڈھنگرہ تے نہ ویٹ، کل نو کدائیں یہ لفظ تینوں مینوں نہ بولنے پائے جاویں، جس وقت انہا جہنمیاں نو اللہ نے جہنم میں سٹنا ہے اس وقت اکسی یا لیتنا، حال وہ مر گیوں آج میرے بچن دا امکان کوئی نہیں، یا لیتنا نردو ولا نکذب بآیات ربنا، ہائے میری بد نصیبی، اللہ تیرے اگو ہاتھ جوڑ کے پیادان نردو، مینو ایک واری اسے کبیرہ لے چا ہٹا، او جتھو دا ہی ہونا ہے اس آکھنا مینو ادائیں نردو، لوٹا مینو ادائیں دنیا تے، میں جڑا سب تو وڈا جرم کر کے آیا، مینو اتھے پکو گیا ہے، بچنا اس سے ہے جس نے تے رب دے قرآن تے ایمان رکھیا ہے، نردو اللہ مینو واپس دنیا تے لوٹا، ولا نکذب بآیات ربنا، مردہ مرویسا مگر تے رب دے قرآن دیاں ایتاں دا انکار نہ کرے سا۔ توجہ کرے آئے اتھے لفظ بولے ایس لا نکذب، انج ساکھیا لا نکفرو، اللہ میں کفر نہ کرے سا، بلکہ آدھا لا نکذب، میں تیرے قرآن دے مقابلے دے اندر جھوٹیاں روایتاں چاہ کے تیرے سچے قرآن نو جھٹ لئی سان نہیں، تیرے قرآن دا مقابلہ نہ کرے سا، بھاویں ساری دنیا دے مولوی تے پیر تے گدی نشین بھی آ جاویں، میں ساریاں نو کنڈتا کر دے سا، مگر تیرے قرآن نو ہاں نالوں میں جدا نہیں ہون دینا۔
وَنَكُونَ مِنَ الْمُؤْمِنِينَ۔ میرا وعدہ ہے کہ تیرے قرآن تے کامل درجے دا میں ایمان رکھنا ہے، اتھے اس نے من لینا ہے میں جے شیطان دے ہتھے چڑھیا، میں اج جے کر جہنم دا بالن بنیا، او دی وجہ ہی ہے کہ ہر ملہ تے پیر دی گل تے میں اعتبار کیتا ہے، مگر میرے گھر دے جالیاں دے اندر رب دا قرآن روندا رہ گیا ہے، اونوں کدی چھانڈ کے بھی ویکھنا میں گوارا۔ میں جدن دا اس ممبر تے بیٹھا میں تانوں ایو سمجھاویں لگا کہ رب دے قرآن نال محبت پیدا کرو، تانوں ایو نہیں درس دیتا کہ جے اپنی دوواں جہاناں دی عزت قائم رکھنی نے تو دا خزانہ صرف رب دا قرآن بڑھ کے آیا۔ اتھے جدہ مجرم اس بات دا اعتراف کرے سی کہ اج اگر میں جہنم دا بالن بنیا تو دی وجہ یہ ہے کہ میں رب دے قرآن دی صداقت تے ایمان نہیں رکھے، ہون حسرت بھرے الفاظ کھلا بولیندا ہے، اللہ نردو مینوں ایک واری پچھا ہٹا، ساڈا تیرے نال وعدہ لا نکذب بے آیات ربنا، بے آیات مولوی نہیں، بے آیات ربنا، تے رب دی آیات دا خزانہ کیڑی کتاب ہے؟ بولو رب دا قرآن ہے۔ لا نکذب کسے صورت دے اندر بڑی تو بڑی شخصیت دا بھی قول آ گیا، مینوں نظر آیا کہ اے رب دے قرآن نال ٹکراندا پیا ہے، میں اس نو چھوڑ دے ساں اللہ، مگر تیری لا ریب کتاب نو چھوڑن دا تصور بھی پیدا نہ کرے سا، مگر ہون اتھے منن دا فائدہ کوئی نہیں۔ اللہ نے فرماونا ونجو فی سلسلۃ زرعها 70 ذراعا، زراعت گاز نو، او گاز جان دے ہو نا، او اگے تا اینج کر کے ناپ لیندے سے بھئی یہ گاز ہے، ہن آگا میٹر بن کے تو خیر بہرحال قرآن آدھا ہے زراعن 70 گز دا لمبا زنجیر جہنمی چو کٹ کے لے آؤ، 70 زراع گز، سلسلہ فی سلسلاتن، سلسلہ دا معنی زنجیر، اے موڑ کبیر آلے دا تلوہ نہیں ہونا ہے تو جہنم دا ہونا ہے، او دی سختی تے شدت سوا اللہ دے کوئی نہیں جاڑدا، تو بھی جہنم دی اگ نال تیار کیتا ہویا، 70 گز۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرماندن کہ فرشتے اس 70 گز لمبے زنجیر نو او دے تلویں سوراخ چوں ایک حصہ ٹپایا وئی سی تے اس حصے نو اس جہنمی دے نک دیاں نتھڑے چوں کڈھیا وئی سی، اس سوراخ چوں زنجیر نکل سی، اس 70 گز لمبے زنجیر نال اس جہنم دے اندر ونجڑ والے جہنمی نو جکڑیا وئی سی، جس وقت جکڑیا وئی سی فغلو اگے چھوٹے ہوندے آسے تے لیراں دے خودو بنائیندے آسے، لیراں وال وول کے تے کیش بنائیندے آسے خودو، فغلو اس زنجیر نال انج جکڑ کے اللہ اس انسان ایک خودو بنا چھوڑے سی، پھر فرشتے انہوں چاہ کے جہنم میں سٹن لگ سن، اللہ فرمائی سی نا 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 انہوں چاونا نہیں، نولیہی ما تولا،
جیویں اے میرے قرآن نو سن کے تے نک تے وٹ چاڑ کے منہ پھیر کے ٹر گیا ہاں، اج اسے نک تے منہ دے بھارے نو گھسیٹ کے جہنم میں چلائے جاؤ، اینو گھیل کے جہنم میں چلائے جاؤ، نسل ہی جہنم، اینو جہنم دے ادھ چ سٹو۔ جس وقت ادھ علی کھوئی اچ ویسی اللہ فرماندا فَأُمُّهُ ہاویہ، اللہ اپنے پیغمبر نو آدھا میرا محمد تینوں پتہ ہے ہاویہ کیڑی شے ہے؟ میرا محمد جاننا ہے ہاویہ کیڑی شے ہوندی ہے؟ اللہ خود جواب دیندا ہے ما ادراک ما ہیا، تینوں تا نہیں پتا اس ہاویہ دی حیات تے کیفیت دا، میں رب تینوں دسے نا۔ او ہاویہ اے ہونا ہے کہ انج سمجھو کہ سارے دے سارے جہنم دے طبقے اتے سب تو چھیکڑا طبقہ جڑا ہو سی او ہاویہ ہو سی، او سچ نیرا اندھیرا ہی اندھیرا ہو سی۔ انج سمجھو کہ جویں سزائے موت والے نو کوٹھی لگنا پوندا ہے، انجے ہار اس جہنمی نو اس جہنم دی کوٹھی اچ لگ سی، او دے اتے پھر اللہ پاک فرماندا ہے علیہم نار مؤصدہ، اس جہنم دی بٹھی اچ رب نے سٹ کے اس بٹھی دا منہ بھی بند کر چھوڑنا ہے۔ اللہ شاءاللہ ہر مسلمان نو محفوظ فرمائے۔ اتہن حالات جہنم دے اور رب دا تا دڑکا ہی کوئی کسے نے نہیں برداشت کر سکڑا، حالانکہ اجا رب دڑکیا بھی نہیں ہونا تے سونا محمد کریم صلی اللہ علیہ وسلم فرما دیں کہ عوام الناس تو اپنی جگہ تے رہی، سب انبیاء کرام بھی تھر تھر کمبدے کھلوتے ہو سن کہ او قہار ہے جو مرضی آوے کر سکتا ہے، انہوں تے ڈکا دیوان والا جمعہ ہی کوئی نہیں۔ شاءاللہ رب ساڑھے تو سوال نہ کرے کہ تسا دنیا تے کے کر دے رہے ہو، حالانکہ اللہ دا ہر پیغمبر معصوم ہے، اللہ پوچھنا تا کوئی نہیں کیونکہ ہے جو معصوم، پوچھنا تا انہاں کولو ہے نا جنہاں نے کچھ نہ کچھ دنیا تے لاچار کیتی ہے۔ تے سارے معصومہ دا سید معصوم محمد مخدوم ہے صلی اللہ علیہ وسلم۔ او اللہ دا پیغمبر فرماندا ہے کہ میں دن قیامت دے وی کمب کم کے رب دے اگے دعا کرے سا، اللہم سلم نفسی، رب سلم نفسی، آئے میرا رب مینوں سلامت رکھ، سلم دا معنی سلامتی، اللہ مینوں سلامت رکھ، مینوں محفوظ فرما۔ حالانکہ رب نے سوال کیتا ہی کوئی نہیں، مگر اس دا جلال تے جبروت اور اس دا روب اتنا ہونا ہے کہ معصوم شخصیات بھی کمبدیاں کھلوتی ہو سے۔ ذرا سوچ مسلمانہ تو تے میں کس باغ دی مولی ہے، تیرا میرا تو ہر ساہ گناہ چ گزردا ہے، تیری میری تو ہر سوچ گناہ چ گزر دی ہے، تے جیڑا پیغمبر معصوم ہے او بھی دن قیامت دے کمبدا کھلوتا ہو سی۔ تے جے اللہ ساڈے کولو صرف سوال چا کرے بھی کے کر کے آیا ہے، ساڈے پلے کوئی شے نہیں۔ بھائیوں کو تھوڑا جی اپنی زندگی دے اندر آخرت دی فکر پیدا کرو، اللہ دے قرآن نال محبت پیدا کرو۔ جے تو 72 چ گزر گیا ہے، تینوں والدین نے بچپن دے اندر قرآن نہیں پڑھایا، اج اگر تیرے دل وچ شوق پیدا ہو گیا کہ ہاں کاش میں قرآن پڑھے ہویا ہوندا مگر میں ہن میں پڑھ نہیں سکدا، یا میں ونجا ہی صحیح مسجد دے اندر حافظ صاحب قاری صاحب کولو پڑھن بواں قاعدہ پڑھساں تے تاں ہی اگاں قرآن پڑھنا آسان ہونا ہے۔ لوگ متا مینوں ویکھ کے آکھن کہ ہون توڑی تو حاجی بنے رہے ہیں تے آندا تے تینوں قرآن ہی نہیں،
متا مینوں تانے دیویں لگ جاویں اس شرم تے حیا دی وجہ تو مٹھو قرآن دے نیڑے نہیں لگدا۔ اسے واسطے اللہ دے رسول نے فرمایا شرم دو قسم دا ہوندا ہے، ایک او شرم ہے جڑا بندے نو سیدھا جنت چ لے ویندا ہے، ایک او شرم و حیا ہے جڑا جہنم دے ہاتھ چ لے ویندا ہے۔ اے جہنم دے ہاتھ چ لے ونجن والا ہے کہ تینوں شرم آندا کہ لوگ کے آکسن کہ یار پچھلے پارے ہور ودا کلمے پڑھدا، ہور ودا نمازاں سکھدا، ہور ودا قرآن دیاں تعلیماں سکھدا۔ اللہ فرماندا ہے چلو جے بالفرض تو نہیں بھی پڑھیا، تو صرف خالی قرآن نو کھول کے محبت نال ہر سطر تے انگل پھریندا ون، تیریاں پچھلیاں ساریاں غلطیاں نو اللہ جو معاف فرما چھوڑے سا۔ کیونکہ میں تو ہمیشہ فیصلے کرے نا بندے دے دل تے، میں تیرے دل نو نجھا کے ویکھ لیا ہے کہ بڑھڑا پڑھ نہیں سکدا مگر دل وچ محبت تو میرے قرآن دی ہے نا۔ اس محبت دی وجہ تو بھی اللہ کریم تیرے میرے گناہ معاف فرما دے سی۔ اللہ دی قسم دنیا دی کوئی کتاب ایسی نہیں ہے جندا مطالعہ کریں تے اللہ آکھے شاباش بڑی عبادت دا کام بیٹھا کرے نہ ہے۔ دوسرے نمبر تے دنیا دی کوئی کتاب پڑھ سے پڑھدا پڑھدا تھک وئی سے، دماغ تھک وئی سی، اکھاں نٹیویں لگ وئی سن، مگر دل دے اندر جتنا بوجھ درد غم ہو سی، جیویں جیویں زیادہ قرآن پڑھدا وئی سے انہیں اللہ تیرے دل لے سکون پیدا فرما دیتا ہے۔ کیڑی متبرک اللہ نے ایک کتاب دیتی ہے۔ میں غالباً تانوں پچھلے جمعے دسے آئی ایک بہت بڑے عالم تے مفتی نے، اپنے آپ نو بہت بڑا مفتی بھی آتا ہے، اس آکھیا بے قرآن نو ترجمے نال پڑھسو تو بندہ الٹا گمراہ ہو جاندا ہے۔ لا حول ولا قوت الا باللہ۔ عالم سڈائے تے وقت آکھے قرآن نو پڑھن نال گمراہی ہے، وہ عالم نہیں ظالم ہے۔ وہ کون ہے؟ وہ ظالم ہے۔ مخزن العلوم ہے تو صرف رب دا قرآن ہے، تمام علوم دا خزانہ وہ اللہ دا قرآن ہے۔ اسے وجہ تو اللہ نے سوڑے محمد کریم نو فرمایا علمک ما لم تکن تعلم، اے میرا محمد الرسول اللہ اساں تینوں اس کتاب دا علم دیتا ہے جڑا علم اج توڑی کائیں کول آیا نہیں ہے۔ کہ مطلب ہے جڑا سا علم تورات والا پیغمبرانوں دیتا ہے، انجیل والا علم اساں پیغمبرانوں دیتا ہے، زبور والا علم بھی اساں نبیانوں دیتا ہے، مگر اے جڑا علم قرآن تے محمد الرسول اللہ نو نصیب فرمایا ہے، اے انج دا علم ہے کہ اس علم دے اندر پچھلیاں ساریاں کتاباں دا علم بھی موجود ہے، تے جڑا اس سے اساں علم رکھیا ہے کسے پیغمبر نو ہی نصیب نہیں فرمایا، بلکہ زمین و آسمان دے علوم دا خزانہ بنا کے تے محمد نو اسا قرآن دے دیتا ہے۔ اس وجہ تو اللہ کریم نے سپیشل اپنی مہربانی دا ذکر فرمایا ہے۔ اللہ فرماندا ہے الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ اللہ فرماندا ہے الرحمن میرے نال دا مہربان اور
میری سب تو وڈی مہربانی اے ہوئی توجہ کرے آئے اللہ پہلے آدھا ہے میرے نال دا تینوں کوئی مہربان نظر آوے تا وکھا الرحمن میرے نال دا کوئی بھی نہیں مہربان میری اے مہربانی ویک کہ خالق الانسان اے نظیر نو اپنے نال بہایا کر بوا پھر کے آندہ اتھے جھٹ سمجھنا نہ کرما لیا خلق الانسان اللہ فرماندہ ہے اے میری مہربانی ہے خلق الانسان میں تینوں کتا تے سور نہیں بنایا بلکہ اپنے ہتھاں نال تینوں انسان بنایا ہے اے میں رب دی مہربانی آئے اچھا وال اس مہربانی تو وڈی مہربانی کیا آگئے اللہ فرماندہ ہے علمہ البیان والاسا تینوں بولن دا ڈھنگ بھی سکھا دیتا ہے تینوں زبان دیتی ہے تے تو دنیا دے مقدمے لڑدا وداؤنا ہے بڑی فصاحت بلاغت نال بلندہ وداؤنا ہے تینوں کہیں سکھایا ہے کہ اینو امی آکھنائی اسنو ابو آکھنائی اینو بہن آکھنائی تے اینو چاچا یا ماما آکھنائی علمہ بیان جے اجاوی تینوں سمجھ نہیں پیان دی تا گنگے کولو پوچھ زبان دی کیا قدارہ ہے اللہ فرماندہ ہے اے ویکھ میری مہربانی تینوں انسان بھی بنایا ہے تے تینوں بولن والا بنا چھوڑیا ہے کتنی مہربانیاں ہو گئیاں پہلی مہربانی انسان بنایا ہے والو اس تو وڈی مہربانی کہ تینوں بولن والا بنایا ہے ہن انہاں دوواں مہربانیاں تو وڈی مہربانی کیڑی ہے علم القرآن میں اللہ نے تیرے واسطے علم دا خزانہ قرآن نازل فرمایا ہے میرے اس قرآن دی عزت قدر تو چکر تجھے کر تیرے انسان وانے چ یا تیرے الفاظ بولن دے اندر تیرے کولوں کوئی لاچار کوئی غلطی کوئی گناہ ہو گیا الرحمن میرے قرآن نالوں تعلق تو نہ توڑے جے کر چھوٹی موٹیاں غلطیاں ہو گئیاں تا اس قرآن دی محبت دی وجہ تو تیریاں غلطیاں معاف کر کے دل قیامت دے جنت ٹھکانا تینوں محمد دی سنگت والا نصیب کر دینا ہے الرحمن اے میں رب دی وڈی مہربانی ہوئی ہے کہ تینوں قرآن پاک والا علم نصیب فرما دیتا ہے مگر دیکھ لو مسلمان ہر پاسے منہ مریندا مگر قرآن والے پاسے نہیں آندا تے دن قیامت دے جہنمی نے ایا حسرت پیش کرنی ہے نردو اللہ مینوں پچھا دنیا تے لوٹا تاکہ لا نکذب بآیات ربنا میں ساری دنیا نو چھوڑ دیواں مگر تیرے قرآن نو چھوڑن واسطے تیار اللہ عمل دی توفیق عطا فرمائے